من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ حضرات گرامی، ذی وقار علماء اکرام، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھی ہے، اس کی روشنی اندر چند ایک گزارشات پہ توجہ کیجیے۔ حضرت قاری صاحب ساؤنڈ ٹھیک چل رہا سی، دوبارہ اندر تشریف لے گئے نے بھی یہ تقریریں بھی نہ کرے ہوں، پھر شیشے کا دروازہ نہ اندر ہوں ساڑی جائے اندر جو جی کردہ کیتی آندے انہوں کو ساڑی حالت رحم کرو، جتھے آئے سی اتنے ٹھیک سی۔ بہرحال کوئی بات نہیں، توجہ ہے نا تھوڑی پکی گل ہے۔ یہ سپیکر خراب ہونا کوئی مسئلہ نہیں، اجی کرا لینے سیٹ انشاءاللہ، کیونکہ ساؤنڈ تو تھوڑا چلیا نہیں، ہوں ساؤنڈ دی ڈیوٹی بھی سانوں دینی پینی ہے، انہوں تو آدھا نہیں سی چلانا، لو ایران دی کسر نہ کٹ دیتی، ایک کافی نہیں سی، تھوڑی تھوڑی ہوں تسی شفقت کرو تو تھوڑے تھوڑے نہ قریب ہو جاؤ، یہ انجی چلنا ہے، ایک مان نہیں تو دو ٹور گئے نے، ایک نو باہر لیا، تھوڑے تھوڑے نہ شفقت کرو، اندر آ جاؤ تاکہ چلے نہ چلے میری گل تو انہوں تے سمجھ آ جائے، تھوڑے تھوڑے اپنی اپنی جگہ چھوڑ دے، پتر تسی اینو ہو جاؤ، تہاڈا کام مک گیا، اینج ہو جاؤ۔ غور کیجیے، توجہ فرمائیے، یار کوئی بندہ کہہ دے بھی بس کر جاؤ، کوئی پنڈ پورے بندہ ہی کوئی نہیں کہنے والا، اے دروازہ کھول دیو نا تسی، ایک جنا بس انہوں سیٹ کر کے ایک جگہ آن کے ادھر بہ جاؤ، دوبارہ جڑا ادھر جائے 5000 روپیہ دے کے جائے، چلو خیر بس ٹھیک۔ صحیح البخاری اندر حدیث ہے، بس ہلکی جی ماڑی جی آواز سلو کر دے تو چیخ ختم ہو جائے گی۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ اس حدیث سے راوی نے تھوڑی محنت کی تھی، تسی پرا ہو جاؤ یا چپ کر جاؤ، کوئی سیاڑا بندہ آگے نہیں بیٹھا۔
نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری مثال تو اسی طرح ہے جس طرح کوئی شخص اپنی قوم دے پاس آئے اور آ کر کے اپنی قوم نو کہے اے میری قوم آج رات تواڈے تے ایک لشکر یا صبح حملہ آور ہوئے گا، بہت بڑا ایک لشکر میں ویکھ کے آ رہا ہوں جڑا بستی اندر داخل ہوئے گا، تو میرا مشورہ ہے کہ تساں اپنی اس بستی نو راتوں رات چھوڑ دو، علاقہ چھوڑ کے نکل جاؤ، کہیں ایسا نہ ہو کہ لشکر بستی اندر پہنچ جائے اور تواڈے تے غلبہ پا لے، تواڈا جانی اور مالی نقصان ہو جائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ بستی والے نے اور جنہ لوگاں نے اس بستی اندر اس کی بات نو سچ مانا، اس کی بات تے عمل کیا اور راتوں رات ہی اس بستی نو چھوڑ کر کے رخت سفر باندھ لیا اور چلے گئے کسی اور علاقے اندر منتقل ہو گئے، فرمایا نجات پا گئے، اور جنہاں نے اس دی بات نو اہمیت نہ دی، بستی نو نہ چھوڑا، صبح ہونے تک وہ لشکر بستی اندر پہنچ گیا اور آ کر کے اس بستی اندر موجود لوگاں تے حملہ آور ہوا، انہوں دا جانی اور مالی نقصان کیا، فرمایا ناکام ہو گئے۔ تو رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے مثال بیان کر کے فرمایا میری مثال بھی اسی طرح ہے، جو ایک شخص آ کے اپنی بستی والوں نے سمجھائے، جو سمجھ گئے، بستی ادھر نکل گئے، چلے گئے، نجات پا گئے، اور جنہاں اس کی بات نو اہمیت نہ دی، انہوں نے لشکر غالب آ گئے اور ناکام ہو گئے۔ محبوب نے فرمایا میری بھی مثال اسی طرح ہے، میں دعوت حق، دعوت توحید، کامیابی دا راستہ، نجات دا راستہ امت دے سامنے رکھ رہا، فرمایا جڑا شخص میری بات نو اہمیت دے گا، میری بات نو مانے گا، تسلیم کرے گا، عمل کرے گا، نجات پا جائے گا، اور جو نافرمانی کرے گا ناکام ہو جائے گا، برباد اور تباہ ہو جائے گا۔ اگر اس طرح سمجھ نہ آئے تو اس حدیث کے نال دوسری حدیث ملائیے جو کہ صحیح البخاری اندر ہی ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی، فقیہ امت، محسن امت رسول، حافظ الحدیث سیدنا عبد الرحمن بن صخر رضی اللہ تعالیٰ المعروف سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ، اس حدیث پاک دے راوی نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ، فرمایا میری ساری دی ساری امت جنت اندر داخل ہوئے گی، کل امتی یدخلون الجنہ، فرمایا میرا ہر امتی جنت اندر جائے گا سوائے اس شخص دے جڑا جنت اندر جانے تو خود انکار کر دے۔ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا ایسا بد نصیب ہے جڑا جنت اندر جانے تو خود انکار کرے گا؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ، جس شخص نے میری اطاعت کی گویا جنت اندر جانے دا اقرار کر رہا ہے، اور جس نے میری نافرمانی کی گویا ایسا شخص جنت اندر جانے تو خود انکار کر رہا ہے۔ سنیے، غور کیجئے، 425 چک والا دے رہنے والوں، ان دونوں احادیث نو سامنے رکھیے، ان دونوں احادیث نو سامنے رکھ کے بات تے غور کیجئے۔ نبی علیہ السلام دی دونوں احادیث صحیح البخاری اندر نے، اور یہ حدیث سمجھا رہی نے کہ نجات وہی پائے گا، کامیاب وہی ہوئے گا،
قیامت والے دن جنت دا حقدار وہی بنے گا، دنیا اندر بھی وہی نجات پائے گا، دنیا اندر بھی وہی کامیاب ہوئے گا جیڑا سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت اندر زندگی گزارے، جڑا آپ دی بات نو اہمیت دے، جڑا آپ دی حدیث نو اہمیت دے، جڑا آپ دی بات تے عمل کرے، جڑا تن من دھن ہر چیز مصطفیٰ دی اطاعت اندر قربان کر دے، جس تا مطمع نظر صرف پیغمبر دی اطاعت ہوئے، جڑا کلمہ اسلام پڑھنے تو بعد پھر دعویٰ جھوٹا نہیں، پھر صرف کھوکھلا دعویٰ ہی نہیں بلکہ حقیقی معنی اندر محب رسول بن جائے، صحیح معنی اندر کامیاب کوئی انسان ہوئے گا جڑا کلمہ اسلام پڑھنے تو بعد پھر مصطفیٰ دا مطیع بن جائے، پھر پیغمبر دا متبع بن جائے۔ سنیے، غور کیجئے، اگر پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دے نال صرف دعویٰ ہے محبت دا، مصطفیٰ دی اطاعت نہیں ہے، پھر محبت دا دعویٰ کھوکھلا ہے، ایسی محبت دے دعوے کام نہیں آن گے۔ حقیقی معنی اندر پیغمبر دے نال محبت اسی انسان نو ہے جڑا پیغمبر دی ہر لمحے اندر اطاعت کرے، جڑا زندگی دا ایک ایک لمحہ مصطفیٰ دی اطاعت اندر گزارے۔ اگر پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی اطاعت نہیں ہے پھر رب دے ہاں کوئی عمل مقبول نہیں ہے۔ اگر پیغمبر دی اطاعت نہیں ہے پھر رب دے ہاں تیری اور میری کوئی حیثیت نہیں ہے۔ حیثیت رب دے ہاں اہل ایمان دی ہے، اور اہل ایمان وہی انسان ہے جڑا شخص اپنی زندگی پیغمبر دی اطاعت اندر گزارے، مصطفیٰ دی اتباع اندر گزارے۔ ایسا انسان حقیقی معنی اندر مومن ہے جس کے سامنے کسی اور دی کوئی اہمیت نہیں ہے، صرف اہمیت ہے حدیث مصطفیٰ دی۔ ایسا شخص مومن ہے جس کے سامنے پیغمبر دی حدیث آ جائے پھر اور نہ برادری دیکھے، نہ قبیلہ دیکھے، نہ کنبہ دیکھے، نہ شخصیت دیکھے، جڑا حدیث آن تو بعد ساری شخصیات، ساری برادری، سارا قبیلہ، سارے تعلقات، اپنی مجبوری، اپنے معاملات، اپنی معیشت، اپنا معاش، اپنے تعلقات، ہر چیز قربان کر دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث تے۔ ایسے شخص صاحب ایمان ہے، اور جڑا صاحب ایمان شخص ہے اس تے بارے قرآن دا اعلان سنیے، فرمایا انما کان قول المؤمنین۔ توجہ ہے بے، پکی گل ہے، ہاتھ کھڑے کرو جنہ دی توجہ پوری ہے، بس 10-15 ہی نے، چلو باقی میں اللہ توجہ کرن دی توفیق دے۔ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے حبیب جناب محمد، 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 محبت نہ درود پاک پڑھیے میرے پیارے حبیب جناب محمد۔ ہون بھی رہن دینا سی، میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ فرمایا محبوب جی حقیقی معنی اندر مومن اوہی انسان، توجہ فرمانا، ہر بندے دا دعویٰ میں مومن ہاں، ہر بندے دا نظریہ میں مومن ہاں، ہر بندہ اسی خوشی دے اندر ہے کہ میں حقیقی معنی اندر مومن ہاں۔ سنیے، دعویٰ تیرا بھی ہے، دعویٰ میرا بھی ہے، لیکن سنو قرآن کس نو مومن کہہ رہا ہوئے؟ فرمایا مومن اوے جڑا پیغمبر دی حدیث آن تو بعد پھر اگرچہ مگرچہ چونکہ چنانچہ برادری دیاں مجبوریاں، خاندان دیاں مجبوریاں، امام دیاں مجبوریاں، مولوی دیاں مجبوریاں، مفتی دی مجبوری، پیر دا قول تے امام دا قول پیش نہیں کردہ۔ مومن کون ہے؟ جڑا حدیث رسولان تو بعد اعلان کردہ ہوئے امام دا ادب ہے، پیر دا ادب ہے، فقیہ دا ادب ہے، مولوی دا ادب ہے، ہر جناب علی مفتی دا ادب ہے، محدث دا ادب ہے۔ سنیے میرے الفاظ، میں کھل کر کے الفاظ بیان کرنا چاہنا۔ حقیقی معنی اندر مومن او ہے جڑا اعلان کر دے حدیث مصطفیٰ آنے تو بعد کہ ادب ہے امام ابو حنیفہ دا، احترام ہے امام شافعی دا، ادب ہے امام مالک دا،
احترام امام احمد ابن حنبل دا، ادب و احترام امام بخاری مسلم ابو داود ترمذی نسائی ابن ماجہ دا، احترام ہے امام جعفر صادق دا، ادب ہے امام تقی و نقی موسیٰ کاظم حسن عسکری دا، ہر امام دا ادب ہے، ہر فقیہ دا ادب ہے، ہر پیر دا ادب ہے۔ ایک طرف امام دی بات ہے، ایک طرف فقیہ اور مفتی مولوی دی بات ہے، دوسری طرف پیغمبر دی حدیث آ جائے جڑا امام دی بات چھوڑ کے اعلان کرے ادب امام دا کران گے، احترام امام دا کران گے، لیکن جدو اطاعت دی باری آئے گی پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث نو نہیں چھوڑ سکتے۔ جڑا اعلان کرے ائمہ تواڈا ادب ہے، احترام ہے، لیکن اسی کس چیز تے چلان گے؟ انما کان قول المؤمنین۔ خیریت ہے؟ لائٹ بند ہوئی ہے تسی اسے انج جو میں تساں بند کی تھی، کوئی گل نہیں، لائٹ آندی جاندی رہنی ہے، تسی میرے ال توجہ رکھو۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ توجہ کیجئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نہ محبت کیجئے، آپ دی اطاعت کیجئے۔ اگر مومن بننا چاہتے ہو پھر پیغمبر دی اطاعت اندر زندگی گزاری ہے، آپ دی اتباع اندر زندگی گزاری ہے، زندگی دا ایک ایک لمحہ ایک ایک معاملہ پیغمبر دی اطاعت اندر کیجئے، اپنی زندگی دے معاملات پیغمبر دی اطاعت اندر گزاری ہے۔ اوہ اہل حدیثو توجہ کرنا، تسی پیغمبر دی اطاعت اندر آؤ، صحیح معنی اندر زندگی گزار رہے ہو، کوئی شک نہیں رب دی زمین تے واحد گروہ آل الحدیث تے جس نے اعلان کیتا ہوئے کہ اسی پیغمبر دے متبع وہاں، اسی پیغمبر دی بات کر کے پیغمبر دے مطیعاں، ساڑا کوئی اور امام نہیں، ساڑا کوئی اور بزرگ نہیں، ساڑا کوئی اور پیر نہیں، ساڑے امام بھی محمد مصطفیٰ نے، ساڑے مرشد بھی محمد مصطفیٰ نے، ساڑے پیر بھی محمد مصطفیٰ نے، ساڑی کل کائنات ساڑے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہے۔ سنو مسلک آل الحدیث دا پیغام کی ہے، اسی آنے سب دا ادب کرو، سب دا احترام کرو، سب نو سلام عقیدت پیش کرو۔ کون کہندہ اہل حدیث ائمہ دا ادب نہیں کردہ؟ میں انا سلام امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو، سلام امام ابو حنیفہ دی فقاہت نو، سلام امام شافی دے علم و تقوی نو، سلام امام احمد دے علم نو، سلام امام مالک رحمت اللہ علیہ دی خدمات حدیث نو اسی سلام پیش کرنے ہاں۔ لیکن اگر کوئی کہے نسبت امام دے نام تے کیوں نہیں لگان دے، اسی اعلان کرنے ہاں کہ جاؤ پوری کائنات کھنگال لو، اگر امام اہل حدیث محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو آلہ کوئی اور امام رب دی زمین تے ہے وے تے پیش کر دو، تسی امتی دے نام تے نسبت جوڑی ہے، اسی نبی دے نام تے نہیں امام الانبیاء تے نام تے نسبت جوڑ چکے ہیں۔ تو انو تواڈی نسبت مبارک، سانو محمد مصطفیٰ دی نسبت مبارک ہے، تو انو حنفی نسبت مبارک ہے، تو انو شافی مالکی حنبلی نسبت مبارک ہے، سانو کیڑی نسبت مبارک ہے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ جے اس طرح سمجھنا ہے اور آسان انداز نہ سمجھا دینا، تصورات دی زندگی اندر جائیے، تصورات دی دنیا اندر جائیے۔ اگر آج قیامت قائم ہو جائے، امام ابو حنیفہ شافی مالک احمد ابن حنبل محدثین ائمہ دین کھڑے ہون، آل الحدیث بھی موجود ہون، امام ابو حنیفہ شافی مالک احمد ابن حنبل امام مالک سوال کرن، اے اہل حدیثو تسی میرا فلاں قول فلاں فتوہ کیوں نہ مانا؟ اسی جواب دواں گے ائمہ محدثین تواڈا ادب اپنی جگہ، احترام اپنی جگہ، اسی تواڈا فلاں قول اس وجہ تو نہیں منیا کہ تسی امام ہو، امام دا ادب کیتا ہے، اسی تواڈا فلاں قول تا نہیں منیا کہ محمد مصطفیٰ دی حدیث نہ ٹکرا گیا۔ ہر امام دی سنو مسلک اہل حدیث، امام ابو حنیفہ شافی مالک احمد بن حنبل یا کوئی بھی عالم مفتی مولوی بات کرے، جس دی جو بات قرآن دے مطابق ہوئے گی، پیغمبر دی حدیث دے مطابق ہوئے گی، ساڑھے نزدیک معیار امام نہیں ہے، ساڑھے نزدیک معیار یا رب دا قرآن ہے یا پیغمبر دی حدیث ہے۔ جس امام دی جڑی
بات قرآن و حدیث کے مطابق آئے گی اہل حدیث ماننے واسطے تیار ہے، اور جہاں کسی امام بزرگ دی بات قرآن و حدیث کے مخالف آئے گی اسی ادب احترام نہ گزارش کران گے کہ امام صاحب کو غلطی ہو گئی ہے، رب دا قرآن پڑھیے، پیغمبر دی حدیث پڑھیے۔ کیوں؟ رب دا قرآن بھی غلطی تو پاک ہے، میرے محمد دی حدیث بھی غلطی تو پاک ہے۔ ہمیں کہتے ہو کہ ہم ائمہ کے نام پہ نسبت کیوں نہیں بنا کے بیٹھے؟ سنو میرے الفاظ، اہل حدیث کو تانا ہے کہ تم حنفی، شافی، مالکی، حنبلی، نقشبندی، سہروردی تم کیوں نہیں؟ تم اجمیری کیوں نہیں؟ تم چشتی کیوں نہیں؟ تم قادری کیوں نہیں؟ میں کہتا ہوں یہ جتنی شخصیات کے نام پہ یہ تمہارا سلسلہ ہے، یہ جتنے تم نے روحانیت کے جعلی سلسلے بنائے ہیں، یہ سارے امتی ہیں۔ سنو میرے الفاظ، یہ تو امتی ہے، ہماری عقیدت سنو، اہل حدیث دی وفا سنو، پیغمبر دی ذات پاک نہ۔ میں کہنا آج اگر سیدنا عیسیٰ ابن مریم علیہ السلام جو زندہ زمین تو آسمان تے اٹھائے گئے، اگر آج سیدنا عیسیٰ ابن مریم زمین تے آ جان اور آ کر کے کہنا اہل حدیثو تسی کلمہ محمد مصطفیٰ دا پڑھو، دین شریعت عمل کرو، لیکن تسی میری نسبت دے اندر میں اللہ دا نبی ہاں، میں روح اللہ ہاں، میں کلمات اللہ ہاں، میں رب دا پیغمبر ہاں، میں رب دیا نشانیاں اندروں ایک نشانی ہے عیسیٰ ابن مریم، تسی کلمہ محمد مصطفیٰ دا پڑھو لیکن میرے پیار اندر ذرا میری نسبت اندر عیسائی کلوا لو۔ اہل حدیث اعلان کرے گا اے عیسیٰ ابن مریم تہاڈا ادب ہے، تہاڈا احترام ہے کہ تسی رب دے نبی بھی ہو، رسول بھی ہو، تسی کلمۃ اللہ بھی ہو، تسی روح اللہ بھی ہو، لیکن اے عیسیٰ ابن مریم سن لو، اسی ساری زندگی کلمہ پڑھ کے مصطفیٰ دا، اسی زندگی دا ایک ایک لمحہ پیغمبر دی ذاتی وفا اندر گزاراں گے۔ ساڑھے روح دے امام بھی ساڑھے پیغمبر نے، ساڑھی نسبت دے امام بھی ساڑھے پیغمبر نے۔ سنو جڑی جماعت رب دے نبی اور رسول عیسیٰ ابن مریم دے نام تے عیسائی کلوانے واسطے تیار نہیں ہے، تسی انہاں نو کہندے ہو کہ امام ابو حنیفہ دے نام تے مصطفیٰ نو چھوڑ کے حنفی کہلاؤ، امام شافی دے نام تے مصطفیٰ نو چھوڑ کے شافی کہلاؤ، پیغمبر نو چھوڑ کے حنبلی اور مالکی کہلاؤ، چشتی اور سہروردی قادری کہلاؤ، جاؤ جو تمہارا جی چاہتا ہے کر لو، گستاخ کو تم بے ادب کو جو تمہارا جی چاہتا ہے پراپوگنڈا کرو، مخالط امت میں پھیلا دو۔ اہل حدیث کو ہر دکھ، ہر تانا، ہر مینا برداشت ہے، لیکن اہل حدیث جب تک زندہ ہے اگر تمہارا جی چاہے ہمارے جسم کے گوشت کے ایک ایک ٹکڑا کر دو، رب قوت گویائی عطا کرنے پہ قادر ہے۔ اگر تم ہمارے جسم کے ٹکڑوں کو ایک جگہ اکٹھا کر کے رکھ دو، میرا اللہ اس کو قوت گویائی عطا کر دے۔ اہل حدیث کے جسم کے ٹکڑوں سے بھی آواز آئے گی ہماری کل کائنات ہمارے پیغمبر ہے، ہماری کوئی اور نسبت نہیں، ہماری ایک نسبت ہے کہ ہم محمدی ہیں۔ فرمایا انما کان قول المؤمنین، آواز گونجے ہم کون؟ ہم کون ہیں؟ آواز گونجے ہم ہیں آل الحدیث۔ کوئی نقشبندی ہے، کوئی سہروردی ہے، کوئی چشتی ہے، کوئی قادری ہے، میں کہتا ہوں تمہاری نسبتیں تمہیں مبارک۔ میں سلام پیش کرتا ہوں سہروردیوں کو کہ تمہیں تمہاری یہ نسبت مبارک، چشتیوں کو ان کی چشتی نسبت مبارک، شافیوں کو ان کی یہ نسبت مبارک، نقشبندیوں کو ان کی نسبت مبارک۔ اور تم بھی ذرا جرت کرو اپنی مسجد میں اہل حدیث کو سلام تو پیش کرو کہ الحدیثو تمہاری عظمت کو سلام ہے، ہمارے حصے میں یہ امام آئے، یہ امتی آئے، تمہارے حصے میں نبی رسول ہی نہیں بلکہ ساری کائنات کے سردار و سرتاج امام الانبیاء محمد مصطفیٰ، الحدیثو تمہیں محمدی نسبت مبارک۔ آواز گونج جائے ہم کون؟
ہم کون ہیں؟ ہم پیغمبر کی حدیث کے وفادار، ہم محمدی نسبت میں آ کے اعلان کر رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سنیے، توجہ فرمائیے، پیغمبر دی ذات نہ محبت کیجیے، آپ دی اطاعت اندر زندگی گزاری ہے، آپ دی اتباع اندر زندگی گزاری ہے۔ ساڈے کول کوئی اور شخصیت نہیں، ساڈی کل کائنات ساڈے پیغمبر نے، اسی پیغمبر دی وفا اندر زندگی گزاراں گے، آپ دے احترام اندر زندگی گزاراں گے، آپ دی حدیث نہ وفا کر کے زندگی گزاراں گے۔ توجہ فرمانا، کیویں پیغمبر دی حدیث دا ادب کرنا ہے، کیویں احترام کرنا ہے، کیویں پیغمبر دی حدیث نہ وفا کرنی ہے، کیویں مصطفیٰ دی ذات نہ وفا کرنی ہے۔ اس طرح پہچانو پیغمبر دی ذات نو جویں صحابہ کرام نے پہچانے آویں، میں وفا کرو پیغمبر دی ذات نہ جویں صحابہ کرام نے وفا کیتی ہے، ایویں حدیث تے احترام کرو، ایویں حدیث تے عمل کرو جویں صحابہ کرام نے عمل کر کے دکھایا۔ توجہ فرمانا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے، آپ دی صحابیات نے پہچانے پیغمبر دے مقام نو۔ جڑا پیغمبر دے مقام نو پہچان جاوے پھر پیغمبر دی نافرمانی نہیں کر سکدا۔ اج وجہ یہ وے، جڑا پیغمبر دی نافرمانی اندر زندگی گزار رہا ہوئے، میں کیا کرنا نہیں پہچان سکیا پیغمبر دے مقام نو، نہیں جان سکیا مصطفیٰ دے شان نو۔ یار اگر کلمہ پڑھ کے تو پیغمبر دا مقام نہیں پہچان سکیا، جے کلمہ پڑھ کے تو پیغمبر دا شان نہیں پہچان سکیا، پھر کلمہ پڑھن دا کوئی فائدہ نہیں، یا کلمہ پڑھنا نہیں سی۔ جے کلمہ پڑھے آتے پھر پیغمبر دی پہچان کی دیئے، پھر مصطفیٰ دی ذات دی معرفت حاصل کی دیئے۔ جدو کلمہ پڑھ لیا مصطفیٰ دا، کلمہ پڑھ کے سی پیغمبر دی اطاعت اندر آ چکے ہیں، پیغمبر دی بائت اندر آ چکے ہیں، تے جدو پیغمبر دی سی بائت کر لی، اسی پیغمبر دی غلامی اندر آ چکے ہیں۔ غلام اپنی مرضی کر سکتا نہیں کر سکتا، غلام تے او دے آقا دی مرضی چل دی ہے، غلام تے او دے مالک دی مرضی چل دی ہے۔ اسی سارے غلام ساڑے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پہچانو پیغمبر دے مقام نو جمیں صحابہ اکرام صحابیات نے پہچانے آویں۔ توجہ فرمانا، حدیث صحیح البخاری اندر کتاب التفسیر اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات نے ایک دن ویکھے آوے، نبی علیہ السلام دیاں بیویاں ویکھیا یہودیاں دیاں عورتاں جا رہیاں نے، انہاں زیورات پہنے نے، انہاں دے دل اندر بھی تمنا پیدا ہوئی، خواہش پیدا ہوئی، اسی بھی محبوب علیہ السلام نو گزارش کران گیاں، محبوب جی سانو بھی زیورات بنوا دو۔ ہن تے اللہ نے مال و دولت دی فراوانی عطا کیتی ہے، ساریاں نے آپس اندر مشورہ کیتا ہے کہ نبی علیہ السلام آن گے تے اکٹھیاں بہ کے ایکو مرتبہ نبی علیہ السلام دے سامنے گزارش رکھاں گیاں۔ نبی علیہ السلام گھر اندر موجود کوئی نہیں، ساری ازواج مطہرات بیٹھیاں نے نبی علیہ السلام دی، تے نبی علیہ السلام تشریف لے آئے۔ محبوب علیہ السلام نے آندیاں فرمایا السلام علیکم یا اہل البیت، فرمایا میرے گھر والیو تواڈے تے اللہ دی سلامتی ہوئے، میرے اہل بیت تانوں سلام ہوئے۔ خیر آج ساریاں اکٹھیاں بیٹھیاں میری ازواج، خیریت ہے؟ فرمایا یا رسول اللہ کوئی گل نہیں۔ فرمایا نہیں کوئی گل تے ہے۔ فرمایا نہیں یا رسول اللہ کوئی گل نہیں۔ فرمایا کوئی گل تے ہے، تسی ساریاں بغیر خیر تو اکٹھیاں تو نہیں بیٹھ سکدیاں، کوئی گل تو ضرور ہے، دسو خیر ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس کوئی گل نہیں، ہمیں بس چھوٹی جی گل ہے۔ فرمایا کیڑی ہے؟ یا رسول اللہ یہودیاں دی عورتاں گزر رہی ہیں سی تو انہاں زیورات پائے سی، ساڑھے دل چ بھی خیال پیدا ہوئے کہ اسی بھی اپنے محبوب نو گزارش کران گیاں کہ محبوب سانو بھی زیورات بنوا دو۔ نبی علیہ السلام نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم دے گھر اندر دنیا دے مال دا مطالبہ، فرمایا میرے گھر اندر دنیا دے مال دا مطالبہ، 1 مہینہ تک میں گھر نہیں آواں گا۔ محبوب نے الہ فرما لیا، علیحدگی فرما لئی، دنیا دے مال دا صرف مطالبہ کیا، زیورات دا مطالبہ کیا ازواج مطہرات نے، تے مصطفیٰ نے فرمایا میں 1 مہینہ تک گھر نہیں آواں گا۔ ربیع الاول گزرے نو بس تھوڑے دیہڑے ہی ہوئے نے، مال دا مطالبہ نہیں ہویا، ہزاروں نہیں لاکھوں نہیں کروڑوں روپے برباد کیے گئے، فضول خرچی کی گئی۔ بتاؤ پیغمبر کی بیوی ہو کے جن کا حق بھی ہے انہوں نے جائز مطالبہ رکھا، لیکن دنیا کے مال کا تھا، مصطفیٰ نے پسند نہ کیا۔ فرمایا 1 مہینہ تک علیحدگی کر لی، الہ فرما لیا، فرمایا گھر نہیں آواں گا۔
تو جنہیں پیغمبر دا نام لے کے قوم کو چندہ مانگ مانگ کے برباد کیتا ہے، وہ بیٹھے نے امید لگا کے سرکار کی آمد مرحبا، جھوٹ بولتے ہو۔ جہاں دنیا کا مال ہو، جہاں دنیا کی چاہت ہو، جہاں دنیا کی تمنا ہو، وہ پیغمبر کی بیویاں دنیا کی مال کی تمنا کرے، آپ ان سے علیحدگی کر لے۔ تم نے یہ دنیا کے سارے فحش کام جن سے مصطفیٰ منع کرنے کے لیے آئے تھے، تم نے کون سی بغیرتی کا ماحول اس موقع پہ پیدا نہیں کیا، اور تم پھر دعویٰ کر کے امت کو گمراہ کرنے پہ بیٹھے ہو کہ مصطفیٰ تشریف لا چکے ہیں، آپ کی آمد ہو چکی ہے، آپ تشریف لا رہے ہیں۔ بتاؤ اس سے بڑا کوئی دجل اور جھوٹ ہے جو تم نے امت سے بولا ہو؟ پھر اس مصطفیٰ دے نام تے دکانداری، مصطفیٰ دا نام لے کے بے حیائی دا بازار گرم کیا گیا، شرم نہیں آئی؟ تمہیں یہ بغیرتی کا ماحول پھیلانے کے لیے پیغمبر کی ذات ہی ملی ہے۔ خدا کا واسطے اہل حدیث ہاتھ جوڑ کے عرض کرتا ہے، تمہیں کائنات میں کوئی اور برا انسان نہیں ملا، تم نے کائنات کی سب سے پاکیزہ ہستی کے ولادت کے جشن کا نام لے کے تم نے امت کی بیٹی کو بناؤ سگار کر کے، بے پردہ کر کے، چونک چرستے میں بٹھا کے تم امت کو کیا پیغام دینا چاہتے ہو؟ وہ مصطفیٰ جنہ دے بارے صحیح البخاری چ حدیث ہے، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، نبی علیہ السلام دے کول کوئی عورت آندی اسلام قبول کرن لی، نبی علیہ السلام دے حجرہ مبارک اندر ایک پردہ لٹکیا ہوندا سی، جدو کوئی عورت آندی کوئی مسئلہ پوچھنے واسطے یا اسلام قبول کرن لی، نبی علیہ السلام پردے دی اوٹ اندر تشریف لے جان دے تے او عورت نبی پاک دی زوجہ محترمہ دے پاس بیٹھ جان دی۔ ایک عورت آئی نبی علیہ السلام دے پاس، اسلام قبول کر لی، نبی علیہ السلام پردے دی اوٹ اندر نے، اے عورت اماں عائشہ رضی اللہ عنہ دے پاس بیٹھ گئی ہے، محبوب جی میں اسلام قبول کرنا چاہنی ہاں، میرے کو بیعت لے لو۔ ایویں پردے دے نیچو ہاتھ اگے بدایا ہے، محبوبہ بیعت لے لو۔ نبی علیہ السلام نے اس عورت نو مخاطب نہیں کیتا، وا محبوبہ تواڈی غیرت تو قربان، تواڈے حیا تو قربان، تواڈی شرم نو سلام۔ نبی علیہ السلام نے اس عورت نو مخاطب نہیں فرمایا کہ بی بی اپنا ہاتھ پیچھے کر لے، نہیں، نبی علیہ السلام نے بلکہ اپنی بیوی عائشہ رضی اللہ عنہ مخاطب کیتا ہے، فرمایا عائشہ جی یا رسول اللہ، فرمایا عائشہ اس عورت نو کو ہاتھ پیچھے کر لے، میں نبی غیر عورتاں دے ہاتھ نہیں رکھیا کردا۔ جنہ دے بارے اماں جی فرماندیاں نے، اتنا کواری لڑکی اندر بھی حیا نہیں جتنا محمد مصطفیٰ اندر حیا موجود سی۔ اس باحیا پیغمبر جو غیرت کا درس دینے کے لیے ہے، جنہوں نے امت کی بیٹیوں کی غیرت کو شریعت کے آئینے میں محفوظ کر دیا، ان کا نام لے کے تم نے بے حیائی امت کو دی ہے۔ یہ کیا ہے؟ جشن ہے۔ پہلے سوچا کردے سی بھی عید دا نام رکھیا تو جشن کیوں آندے نے؟ اور سنو میرے الفاظ، پوری شریعت پڑھ لو، قرآن پاک پڑھ جائیے، حدیث پاک پڑھ جائیے، پوری شریعت اندر جشن دی عربی کیا کوئی پیش کرے؟ جشن کی عربی کیا جشن کا تصور ہے اسلام میں، دین میں؟ اگر ہے تو اس لفظ جشن کی جو تم نے جشن کا اس لفظ جشن کی عربی قرآن میں حدیث میں ہے تو لاؤ دکھاؤ ہمیں بھی۔ اسلام میں شریعت میں جشن کا کوئی تصور نہیں۔ اج سوچا کرتے سی اس نو جشن کیوں آندے نے تو سمجھ نہیں سی آندی، ایس موقع تے چنگی طرح سمجھ آ گئی بھی واقعی جشن ہے۔ ملتان چ حور بنا کے بٹھائی سی بیٹی امت کی، اس کو بے پردہ کر کے بناؤ سگار کر کے چوک چرستے اندر بٹھا کے سارا دن پھر ویندے رہنے انہوں۔ وہ جڑی حور بنی سی، حور شریف نہ بھی فراڈ چنگا ہویا، پھر وہ بکنگ ہوئی سی 30,000 چ بھی تو بیعت ہے تینوں 30,000 دیاں گے۔ وہ ایڈوانس کرے 8 کے 10,000 دیتا سی، باقی بقایا رہندا سی۔ وہ ساری دیہڑی بیٹھی رہی، شامی ہو سکے میرا بقایا تے دیو، ان کا بقایا کوئی نہیں، جا تھانے FIR درج کراندی پھر دی۔ اوتھے حور بنا چھوڑیے تے اوتھے لاہور شیطان بنا چھوڑیا۔ واہ کیسے مبارک لوگ نے جڑا دین نو چھوڑ دے، جڑا پیغمبر دے نام تے، جڑا پیغمبر دا ادب نہ کرے، جڑا پیغمبر دے نام تے دکانداری کرنے لگے، اللہ ایویں ہی ذلیل کردا ہے۔ جدو مصطفیٰ دا ادب نہیں رہا پھر تہاڈی شخصیت بھی کچھ نہیں رہے گی۔ لاہور شیطان بنایا، ایک بندے نو کالے کپڑے پا کے، ویکھی جے ویڈیو؟ نہیں ویکھی؟ چلو ویکھا دیاں گے تانوں۔
وہ بندے ایک نو کالے کپڑے پا کے انہوں رسیاں پائیاں نے اوکے کہندے ہوں سن نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع اول سوائے ابلیس کے جہاں میں سبھی خوشیاں منا رہے تھے تصور پیش کیتا بندے رسیاں بن کے کہ سارے خوشیاں منان دیں تو شیطان ہے تو خوشی کیوں نہیں مناندا میں کہا مبارک ہوئے توانو کیڑا پکیزہ مسلک ہے وہ جنہوں شیطان بنایا ہے وہ اہل حدیث تے ہو نہیں سکتا کی خیال کسی اہل حدیث نو جو پھڑ کے ہوتے کالے کپڑے پا کے رسیاں باندھے تو باقی انہاں دی درگت نہیں سی بنانی میں کہا جنہوں شیطان بنا جے وہ کس مسلک دا ہے اے مہربانی نہ وہ بھی ساڑھے مسلک دا ہی ہے میں کہا اچھا وہ جنہوں شیطان بنا کے ابلیس کے اندر رہے ہو تو جنہوں آندے تینوں سرکار دی آمد دی خوشی نہیں تو شیطان تو ابلیس ہے ابلیس کیڑے مسلک دا سی ہے جی وہ ساڑھا ہی سی میں اچھا وہ تواڈا سی جی ساڑھا ہی سی میں کہا پھر مبارک ہوئے تسی اس مسلک چو جی شیطان بھی رہندے نے یہ مطلب تواڈا مسلک ہوئے جی شیطان بھی ہے وہ اللہ کے بندوں کیا تم امت کو تصور دینا چاہتے ہو اللہ کی رحمت ہے اہل حدیث پہ ہم نے امت کو دین کے نام پہ دکانداری نہیں دی ہم نے امت کو یہ دنیا داری نہیں دی ہم نے امت کو یا رب کا قرآن پیش کیا یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی حدیث پیش کی ہے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون نبی علیہ السلام نے فرمایا میں نبی دے گھر دے اندر دنیا دے مال دا مطالبہ ایک مہینہ تک گھر نہیں آواں گا نبی علیہ السلام نے اعلاء فرما لیا علیحدگی فرما لی نبی علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ امی عائشہ رضی اللہ عنہا فرما دیا نے 29 دن گزرے نے نبی علیہ السلام گھر اندر تشریف لے توجہ فرمانا 29 دن گزرے نبی علیہ السلام گھر اندر تشریف لے آئے نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ توجہ فرمانا اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے جدو نبی علیہ السلام نو گھر اندر داخل ہوں دیا ویکھیا وے فرمایا محبوب جی تساں فرمایا سی میں ایک مہینہ تک گھر نہیں آواں گا فرمایا محبوبہ اجے 29 دن گزرے نے تسی تشریف لے آئے ہو محدثین نے بڑی پیاری بات لکھی ہے محدثین فرماندے نے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی جدائی اندر جڑے دن گزارے نے انگلیاں تے گن گن کے گزارے نے محبوب جی اجے 29 دن گزرے تسی تشریف لے آئے ہو تسی تے مہینے دا فرمایا سی جدوں خامد دے اندر تے بیوی اندر محبت ہوئے جدوں الفت ہوئے اس رشتے دے اندر پھر ایک لمحے دی جدائی بھی برداشت نہیں ہو سکتی توجہ فرمانا فرمایا یا رسول اللہ تسی ایک مہینے دا فرمایا 29 دن گزرے تشریف لے آئے ہو فرمایا عائشہ پیاری جی محبوب جی فرمایا عائشہ پیاری سن لو اسلامی مہینہ 29 دنہ دا بھی ہوندہ ہے تے 30 دنہ دا بھی ہوندہ وے فرمایا عائشہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا رب نے قرآن دی آیت نازل کیتی ہے یا ایوہ النبیو ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن واسرحکن سراحا جمیلا فرمایا عائشہ رضی اللہ تعالیٰ جی یا رسول اللہ فرمایا عائشہ رب نے قرآن اندر آیت نازل کر دیتی ہے رب فرما رہا محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دو یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین فرمایا محبوب جی اپنیاں بیویاں نو فرما دو اگر دنیا دا مال و دولت سونا چاندی زیورات لینا چاندیاں جے اے دنیا دا مال لے لو نال طلاق لے لو تے پیغمبر دے گھر اندروں چلیاں جاؤ نبی پاک نے فرمایا عائشہ جی محبوب جی فرمایا عائشہ صدیقہ کوئی فیصلہ کرن تو پہلے اپنے باپ ابو بکر نال مشورہ کرانا فرمایا یا رسول اللہ امی عائشہ دا جواب سنو فرمایا محبوب جی تواڈی حدیث آن تو بعد تواڈا فرمان آن تو بعد قرآن دی آیت آن تو بعد تے محبوبہ تواڈی ذات آن تو بعد تواڈی ذات واسطے تواڈی ذات نہ رون واسطے تواڈی بات نو منن واسطے محبوبہ اپنے باپ ابو بکر نہ میں مشورہ کرن جاواں فرمایا یا رسول اللہ دسو واپس آن تک میں عائشہ دا ایمان روے گا یا کوئی نہ اگر اماں عائشہ صدیقہ سنو 425 دے رہنے والے زندہ ضمیر انسانوں سنو میرے الفاظ اگر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ محبوبی فرما رہے نے عائشہ جاؤ باپ نہ مشورہ کراؤ
اگر محبوب دے فرمانے دے باوجود بھی صدیق کائنات الفاظ کہن کہ یا رسول اللہ اگر میں تواڈی بات آن تو بعد تواڈی ذات آن تو بعد اپنے باپ ابو بکر نہ مشورہ کرن جاواں دسو واپس آن تک ایمان رہے گا یا نہیں؟ اگر امی عائشہ صدیقہ پیغمبر دی بات آنے تو بعد مصطفیٰ دی ذات آنے تو بعد اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کون صدیق ہے؟ خلیفہ بلا فصل صدیق ہے، افضل البشر بعد الانبیاء سیدنا ابو بکر صدیق نے ہزاروں امام ابو حنیفہ، ہزاروں شافعی و مالک، احمد ابن حنبل صدیق کی عظمت پہ قربان کر دیے جائے، حق ادا نہیں ہو سکتا اگر امی عائشہ صدیقہ مصطفیٰ دی ذات اور حدیث بات آنے تو بعد اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال مشورہ کرن جان تو ایمان نہیں رہے گا۔ میں سوال کرنا جڑا پیغمبر دی حدیث آن تو بعد پھر کوفے ٹر جائے، جڑا پیغمبر دی حدیث آن تو بعد پھر بریلی اور دیوبند چلا جائے، جڑا پیغمبر دی حدیث آن تو بعد پھر کسی امام بزرگ دی طرف رخ کرے، بتلاؤ اس اندر ایمان، دین اور حق ہدایت کس طرح رہے گی؟ رب دی زمین تے اہل حدیث ہے جڑا حدیث مصطفیٰ آن تو بعد دائیں بائیں آگے پیچھے اگرچہ مگرچہ چونکہ چنانچہ اس امام کا قول دیکھتے ہیں، اس کا فتوہ دیکھتے ہیں، اس کی فقہ دیکھتے ہیں۔ یہ الفاظ ہم نہیں کہتے، ہم اعلان کرتے، حدیث آ گئی بس اعلان کر دو۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ سننا توجہ فرمانا کہ میں پیغمبر علیہ السلام دی ذات نو پہچانیا، صحابہ اکرام نے آپ دی بات نو اہمیت دیتی، توجہ کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی صدیقہ کائنات اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تے الزام لگ گیا۔ توجہ کرنا، قرآن پاک پڑھیے، سورہ نور پڑھیے، اس کی تفسیر پڑھ جائیے، صحیح البخاری پڑھیے، کتاب التفسیر پڑھیے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ تے الزام لگ گیا ہوئے، نبی علیہ السلام پریشان نے، صحابہ اکرام پریشان نے، پورے مدینہ پاک اندر طوفان بدتمیزی برپاوے۔ اماں عائشہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر نبی علیہ السلام بھی پریشان نے۔ آخر نبی علیہ السلام ایک دن مجبور ہو کے صحابہ اکرام نو مسجد نبوی اندر اکٹھا کیتا ہوئے، نبی علیہ السلام منبر تے تشریف فرمان ہے۔ سنو توجہ فرمانا، تسی آندے ہو پیغمبر مشکل کشان ہے، تسی آندے ہو ادرکنی یا رسول اللہ، تسی آندے ہو اگسنی یا رسول اللہ، اے پیغمبر دی ذات پریشان ہے تے صحابہ اکرام دے سامنے نبی علیہ السلام تشریف فرمان ہے۔ فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا جان دے ہو میرے گھرانے دے بارے، میری بیوی دے بارے پورے مدینہ پاک اندر کی طوفان بدتمیزی برپاوے۔ فرمایا میرے صحابہ اگر میں کسے بندے دے بارے اندر کوئی فیصلہ کر لواں تے پیغمبر نو مجبور جانے آنجے۔ بس اتنے الفاظ کہن دی دیر ہے، نبی علیہ السلام دے صحابہ اکرام دیاں تلوارہ نیام چو بھارا گئیاں نے۔ فرمایا محبوب جی حکم فرماؤ، تلوارہ لہرا رہیاں نے۔ پیغمبر حکم فرمان گے تے گردنہ تن تو جدا کر دیاں گے۔ آسمان تو جبریل آگے، فرمایا محبوب جی رب نے بھیجا ہوئے۔ رب فرماندا ہے محبوب جی صحابہ اکرام نو ایسے مقام تے روکو، اے ناچو اٹھو تے صدیق دے گھر اندر تشریف لے جاؤ۔ نبی علیہ السلام صحابہ اکرام اندروں نکلے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے دروازے تے پہنچے۔ توجہ فرمانا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نو آندیاں ویکھیا وے تے نکلے دروازے تو باہر تے دوسری طرف نکل گئے نے۔ پیغمبر دا سامنا نہیں کر سکے کیوں بیٹی دے بارے جو معاملہ بن گیا ہوئے۔ نبی علیہ السلام دی پیاری بیوی اماں عائشہ رضی اللہ تعالیٰ اپنے باپ دے گھر اندر جا چکی ہیں سن۔ نبی علیہ السلام کو اجازت لے کے اور اس مقام تے رک کے اے بھی بات سمجھ لو، وہ جدو اماں عائشہ رضی اللہ تعالیٰ تے الزام لگیا ہوئے نبی علیہ السلام دے بارے اماں جی فرماندیاں نے محبوب علیہ السلام دے محبت دے پہلے انداز نہ رہے۔ میں سوچ دی سا عائشہ معاملہ کی ہے لیکن میرے علم اندر کوئی نہیں سی معاملہ کی ہے۔ ایک دن میں مستہ دے نال باہر گئی ہیں قضائے حاجت واسطے، راستے اندر میرے پاؤں نو ٹھڈ لگاوے تے میں نالا مستہ دے جدو پاؤں نو ٹھڈ لگا گرن لگی۔ مستہ کہن لگی اللہ ہلاک کرے مستہ تینو۔ تے اماں جی فرمان لگی اے مستہ نو برا کیوں آندی ہو؟ مستہ تے پیغمبر دے صحابی نے
تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ام مستح فرمان لگیاں عائشہ کتنی بھولی بالی ہے، جنہ الزام تیرے تے لگایا انہاں اندر مستح بھی شریک ہے، اے بھی اس پراپوگنڈے دا حصہ بن گیا ہوئے۔ اما جی نے پھر تفصیل معلوم کی تھی ام مستح دے کولوں، جدو گھر اندر آئیاں سمجھ گئیاں نبی علیہ السلام اس وجہ تو پہلے والا محبت دا معاملہ نہیں کر رہے۔ فرمایا محبوب جی جے پہلے والا محبت دا انداز نہیں رہا، او پیار نہیں رہا، تے پھر میں اپنے باپ دے گھر اندر جا سکنی ہاں۔ فرمایا عائشہ جانا چاہو تے چلیاں جاؤ، توجہ کرنا۔ اما جی نو نبی علیہ السلام نے فرمایا عائشہ جانا چاہو تے چلیاں جاؤ۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جو اپنے باپ دے گھر اندر آئیاں نے دروازے تے پہنچیاں، سیدنا ابو بکر دروازہ کھولیا ہوئے۔ فرمایا عائشہ کیویں آئی ہے؟ فرمایا بابا تواڈے گھر اندر آ گئی نبی علیہ السلام دے گھر اندروں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جڑا جملہ بولیا ہوئے پورا مسلک اہل حدیث اس جملے اندر سمیٹ دیتا ہوئے۔ فرمایا بیٹی عائشہ سن لو، جے اپنی مرضی نال آیا جے تے ابو بکر صدیق دے گھر اندر تواڈے واسطے کوئی جگہ نہیں، تے جے پیغمبر دی مرضی نہ آئیاں وہ تے تشریف لے آؤ۔ سیدہ عائشہ رضی اللہ عنہ اپنے باپ دے گھر اندر نے ادھروں نبی علیہ السلام نو رب نے فرمایا محبوب جی ابو بکر دے گھر اندر تشریف لے جاؤ۔ نبی علیہ السلام جدو سیدنا ابو بکر صدیق دے گھر اندر پہنچے نے، صدیق فیس نہیں کر سکے، سامنا نہیں کر سکے، باہر تشریف لے گئے نے۔ نبی علیہ السلام گھر اندر داخل ہوندے سار اما عائشہ رضی اللہ عنہ دی والدہ ام رومان موجود نے، سیدنا ابو بکر صدیق دی زوجہ محترمہ موجود نے۔ انہوں نے مخاطب کیتا، فرمایا اما جی ام رومان دسو میری عائشہ کدھر ہے؟ فرمایا محبوب جی کی پوچھ دے ہو؟ عائشہ صدیقہ دے باہر ہے، بخار چڑھ دا، لرزے دا، ہڈیاں دا ڈھانچہ بن گئی نے، پریشان رہندیاں نے، روندیاں رہندیاں نے، ایویں کمزور ہو چکیاں نے۔ سہیلیاں اندر بیٹھی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرمایا بلاؤ میری عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو۔ نبی علیہ السلام نے فرمایا بلایا جائے عائشہ نو۔ اما جی ام رومان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی زوجہ محترمہ نے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بلایا۔ نبی علیہ السلام تشریف فرما، اما جی بھی آ کے بیٹھ گئیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا عائشہ صدیقہ جی محبوب جی، فرمایا عائشہ غلطی انسان کو ہو جاندی ہے، عائشہ اگر غلطی ہو گئی ہے تو رب کو معافی مانگ لے۔ اما جی فرما دیا نے میرے خیالات تصورات اندر بھی نہیں سی نبی علیہ السلام میرے بارے بات ارشاد فرمان گے۔ فرما دیا نے ایویں محسوس ہویا وے جویں پیراں ہیٹھوں زمین نکل گئی ہے تے غم دی اتنی شدت ہو گئی ہے۔ اما جی فرما دیا نے میں نبی علیہ السلام دے سامنے سیدنا یوسف علیہ السلام دے باپ یعقوب علیہ السلام دا نام بھی بھول گئی ہاں۔ میں کیا محبوب جی میری تے حالت کفیت اوہی بن گئی ہے جڑی یوسف علیہ السلام دے باپ دی ہے، تے محبوبہ میں تے ایک کہاں گی میرا تے مددگار میرا اللہ ہی ہے۔ فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے جدو اتنے الفاظ ارشاد فرمائے نے تے نال اپنی ماں ام رومان وال مخاطب ہوئیں، توجہ کرنا جنہ پہچانے پیغمبر دا مقام آپ دی شان کی ہے، آپ دی اتھارٹی کی ہے، آپ دی ذات دی حیثیت کی، آپ دی بات دی حیثیت کی ہے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نال اپنی ماں ام رومان وال مخاطب ہوئیاں نے، فرمان لگیاں اے ماں جی ام رومان سن لو جیڑا زندگی دا عرصہ میں تواڈے گھر اندر گزاریا ہوئے، جیڑے میں 9 سال تواڈے گھر اندر گزارے نے، 6 سال عمر سی اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی جدو نبی علیہ السلام دے نکاح اندر پہنچیاں نے، 9 سال عمر ہے جدو رخصت ہو کے پیغمبر دے گھر اندر آئیاں نے، 18 سال عمر سی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی جدو نبی علیہ السلام وفات پائی ہے۔ آپ دی وفات تو بعد 50 سال امی عائشہ صدیقہ زندہ رہیاں نے، حجرہ مصطفی اندر زندگی گزاری ہے۔ فرمایا اما جی ام رومان جڑا 9 سال عرصہ میں تواڈے گھر اندر گزاریا ہے او دے بارے پیغمبر نو تسی صفائی بیان فرماؤ، تے جڑے ایام میں پیغمبر دے گھر اندر گزارے نے نبی علیہ السلام بہتر جان دے نے۔ جدو اتنے الفاظ کہے اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ماں ام رومان رضی اللہ تعالیٰ عنہ نو تے ماں جی ام رومان بولیا، فرمان لگیاں بیٹا عائشہ سننا الفاظ اما جی ام رومان دے۔ اما جی ام رومان فرمان لگیاں بیٹی عائشہ کی آندیا ہو؟ نبی علیہ السلام نہ گل کرو، پیغمبر پوچھ رہے نے تے جواب دے وہ۔ فرمایا بیٹی عائشہ اگر تیرا شوہر کوئی اور ہوندا وہ جواب مانگدا تے میں جواب دین دی، لیکن بیٹی عائشہ سن لو یہ تے او شخصیت تشریف فرماوے جنہ دے سامنے اچھی بولیے تے ایمان نہیں رہندا۔
पहचान चुके सन सहाबा, इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अतअना व उलाइका हुमुल मुफ़लिहून। अगर वो पैगंबर दे सामने जवाब हकीकत मबनी भी इरशाद नहीं फरमा रही कि किते ईमान ज़ाय ना हो जाए, जड़ा पैगंबर दी हदीस आने तो बाद फिर एलानिया रद्द करे, जड़ा एलानिया के हदीस ते है वे लेकिन मेरे इमाम दा कौल इस दे मुखालफ है, हदीस ते है वे लेकिन मैं मुकल्लिद हां, मैं ते इमाम दे कौल ते अमल करना मैं, सुनो ओदा ईमान किवें सलामत रहेगा? ईमान सलामत सिर्फ उससे दा रहेगा, इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अतअना व उलाइका हुमुल मुफ़लिहून। किवें सहाबा इकराम ने पैगंबर दी इताअत कीती है, किवें सहाबा और सहाबियात ने पैगंबर दी हदीस नूं अहमियत दिती है, किवें अमल कीता वे तवज्जो करना हदीस पाक ते, हदीस पाक सही मुस्लिम दे अंदर मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद, आवाज़ मठी नहीं, आवाज़ मुहब्बत ना प्यार ना गूंज पैदा हो जाए, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अकीदत मुहब्बत दे नाल प्यार ना दरूदे पाक पढ़ी है। नबी अलैहिस्सलाम दी ज़ौजा मोहतरमा सैयदा उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा सरदार अबू सुफियान रज़ी अल्लाह तआला दी बेटी है सैयदना अमीर मुआविया। अगर मैं सिद्दीक दा नाम लवां रज़ी अल्लाह तआला दी आवाज़ गूंज जाए तो मुआविया दे नाम ते खामोशी क्यों? सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु सरदार अबू सुफियान, सरदार अबू सुफियान रज़ी अल्लाह तआला दी बेटी सैयदा उम्मे हबीबा सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला दी हमशीरा मोहतरमा नबी अलैहिस्सलाम दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने, मैं एक दिन अपने प्यारे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं फरमांदिया होया सुनिया में, नबी पाक ने फरमाया जेड़ा बंदा तवज्जो करना, मर्द भी तवज्जो फरमावन औरतां भी तवज्जो करन। नबी पाक ने फरमाया जेड़ा मर्द जेड़ी औरत एक दिन ते एक रात दे अंदर 12 रकात पढ़ लवे, नबी पाक ने फरमाया मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं नबी बशारत देना, अल्लाह उसनू जन्नत भी देगा, जन्नत अंदर महल भी अता करेगा। वो केड़ियां 12 रकात ने? 2 फजर तो पहले दियां सुनता, 4 जोर तो पहले वालियां सुनता, 2 जोर ते फर्जा तो बाद वालियां सुनता, 2 मगरब तो बाद वालियां सुनता, 2 इशा तो बाद वालियां सुनता, ये टोटल 12 रकात ने। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा जेड़ी औरत जेड़ा मर्द भी ये 12 रकात दा तमाम करेगा, अल्लाह उसनू जन्नत भी देगा, जन्नत अंदर महल भी अता करेगा। हुण सुनना हदीस ते अमल किसनू कहंदे ने? अम्मा जी उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला ज़ौजा रसूल ने फरमांदियां ने, जिस दिन तो मैं नबी पाक कोलों हदीस सुनी है कदे 12 रकात नहीं छोड़ियां। क्यों नहीं छोड़ियां? इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अतअना व उलाइका हुमुल मुफ़लिहून। अम्मा जी उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला ने आगे यही हदीस पैगंबर अम्बसा रहमतुल्लाह अलैह बयान फरमाई है। अम्बसा रहमतुल्लाह फरमाते ने जिस दिन तो मैं हदीस पैगंबर अम्मा जी उम्मे हबीबा को सुनी है मैं भी कदे 12 रकात नहीं छोड़ियां। अम्बसा रहमतुल्लाह ने आगे हदीस मुस्तफ़ा बयान की है। औस बिन औस रहमतुल्लाह अलैह औस बिन औस रहमतुल्लाह अलैह फरमाते ने जिस दिन तो मैं हदीस पैगंबर 12 रकात पढ़ने ते जन्नत भी मिलेगी, महल भी मिलेगा। ये हदीस में अम्बसा रहमतुल्लाह को सुनी है। उस दिन तो लैके जो हदीस बयान फरमा रहे ने जिंदगी गुजर चली है। औस बिन औस फरमाते मैं भी कदे 12 रकात नहीं छोड़ियां। औस बिन औस रहमतुल्लाह ने आगे हदीस बयान की है। इमाम नुमान बिन सालम रहमतुल्लाह नु इमाम नुमान बिन सालम रहमतुल्लाह फरमाते ने जिस दिन तो मैं हदीस पैगंबर अपने उस्ताद औस बिन औस रहमतुल्लाह को सुनी है मैं भी कदे 12 रकात नहीं छोड़ियां। आज हदीस तुसी मेरे को सुन रहे हो, केड़ा वादा करदा कदे 12 रकात कदे 12 रकात पढ़नियां? की ख्याल है? होए भाभी तो सुनता पढ़ जाए, अजी तो फर्ज बड़े औखे पढ़ने आ। टच मोबाइल ने हमें टच इतना कर दिया,
فیس بک استعمال کرتے ہیں آدھا آدھا گھنٹہ یہ استعمال کر رہے ہیں، یوٹیوب کو، فیس بک کو، واٹس ایپ کو، ٹویٹر کو، یہ اس کا استعمال جاری ہے، لیکن سنتے 3 منٹ میں 2 رکعت پڑھی جاتی ہیں بڑی آسانی کے ساتھ، وہ پڑھنے کے پاس 3 منٹ بھی نہیں ہے، سنتے تو سنتے رہ گئی۔ یا مسجد میں تحد نگاہ مجمع موجود ہے، عشاء کی نماز پہ کتنے لوگ موجود تھے، سنتے تو سنتے رہ گئی۔ جو فرض نہیں پڑتا وہ کہ میں اہل سنت اہل حدیث ہوں، سنو بے نماز انسان نہ اہل سنت ہے نہ اہل حدیث ہے، بے نماز کا دین اسلام شریعت سے کوئی تعلق نہیں۔ پیغمبر کے مطیع ہو، پیغمبر کے محب ہو، آپ کے وفادار ہو، پھر نماز کے معاملے میں بھی مطیع بن جاؤ، خود بھی نمازی بنو، اولاد نو نمازی بناؤ، بیٹی کو نماز کا پوچھو، بیٹے کو نماز کا پوچھو، بیوی سے نماز کا پوچھو۔ اگر تمہاری بیوی نماز نہیں پڑھتی پھر بتلاؤ تم اس کے ساتھ زندگی کیسے گزارتے ہو؟ بے نماز تو مشرک ہے، تم مومن ہو، اگر نمازی ہو تم مومن ہو، وہ مشرک ہے یا وہ مومن ہے، تم نماز نہیں پڑھتے تم مشرک ہو، تو تم زندگی اسلام دین کے مطابق کیسے گزار رہے ہو؟ بیوی سے کہہ دو اگر نماز نہیں پڑھو گی پھر تمہارے ہاتھ کا کھانا پکایا ہوا نہیں کھاؤں گا۔ دعائیں کرواتے ہو علماء سے، حضرت جی دعا کرو، گھر میں پریشانی ہے، مصیبت ہے، کوئی معاملہ خراب ہے، گھر میں یہ معاملہ ہے، میں کہتا ہوں چیک کرو تمہارے گھر میں نماز ہے یا نہیں۔ جس گھر میں نماز نہیں ہے اس گھر میں پریشانی بھی ہوگی، مشکل بھی ہوگی، مصیبت بھی ہوگی، اولاد نافرمان ہوگی، بیوی زبان دراز ہوگی، اس گھر میں چین سکون نہیں آ سکتا۔ جس گھر میں نماز نہیں ہے، نماز کا نظام گھر میں تم قائم کر دو، نمازی اولاد کو تم بنا دو، بیوی کو نمازی تم بنا دو، اللہ آسمان سے تمہارے گھر میں رحمت اور برکت نازل کر دے گا۔ ساڑا کھانا پکان دیئے بے نماز، جڑے کپڑے پانے ہو دھون دیئے بے نماز، پھر اسی آنے جی نماز اسی تے پڑھنے پر سانو بھی سکون کوئی نہیں۔ جدو جڑا کھانا کھاتا ہے پکایا بے نماز، جڑا کپڑا پہن کے نماز پڑھ دے اس نو دھوتا بے نماز ہے، تے نماز پڑھو گے سکون نہیں آئے گا۔ کیڑا کیڑا وعدہ کردہ کہ اپنی اولاد نو نماز دی سختی کرانگے۔ بیوی سے پوچھو کہ نماز کا خرچہ دے کے جاؤ، 1000 روپے صبح کو شام کو آکے کہ روپے کا حساب لیتے ہو، دنیا کا حساب ہے، تمہیں دنیا کی فکر ہے۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اپنی اور اپنے اہل و عیال کی قیامت کی بھی فکر کیجئے۔ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ 2-3 حدیث سنی اور میں اپنی بات نو اختتام دی طرف لے کے متوجہ فرمانا۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک سننے بھی داؤد اندر جابر بن سلیم رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو میں نبی پاک دے پاس آیا آکے آپ دا کلمہ پڑھیا اسلام قبول کیتا ہوئے، جابر بن سلیم فرمانے لگے محبوب جی منو کوئی نصیحت فرما دو۔ نبی پاک نے فرمایا جابر جی یا رسول اللہ، فرمایا جابر کدے کسی نو گالی نہ دینا، توجہ فرمانا، جڑا باپ نو گالیاں دیندا ہوئے، جڑا ماں نو گالیاں دیندا ہوئے، توجہ کرے اس حدیث پاک تے، جڑا بیوی نو تے بیٹی نو تے بہن نو گالیاں دیندا، توجہ کرنا۔ جابر بن سلیم نو نبی علیہ السلام نے فرمایا جابر کبھی کسی نو گالی نہ دینا، کدے گالم گلوچ نہ کرنا۔ سیدنا جابر بن سلیم رضی اللہ عنہ فرماندے نے یہ حدیث پیغمبران تو بعد انسان تے انسان رہ گئے، میں کدے کسی بکری نو بھی گالی نہیں سی دیتی، زندگی گزر گئی ہے، کدے کسی جانور نو، کبھی کسی بھیڑ گائے تے اونٹ نو بھی گالی نہیں نکالی۔ کیوں نہیں گالی نکالی؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن چل دے جا رہے نے، راستے دے اندر چل دیاں اچانک بانسری دے بجنے دی آواز آئی ہے۔
جدو بانسری بجنے دی آواز عبداللہ بن عمر دے کناں اندر پئی ہے تے دوویں انگلاں اپنے دوواں کناں اندر داخل کر لیاں نے، اچھی طرح دبا چھوڑیاں نے، کافی چل دے رہے اگے جا کے کافی سفر کرنے تو بعد شاگرد نو سوال کیتا ہوئے دسو ہن تے بانسری بجن دی آواز آ رہی ہے یا کوئی نہ؟ فرمایا گیا ابن عمر رضی اللہ عنہ ہن آواز کوئی نہیں آ رہی۔ ابن عمر رضی اللہ عنہ انگلیاں باہر نکال لیاں نے، فرمایا اے ابن عمر رضی اللہ عنہ دسو تے صحیح نہ تسی کناں اندر انگلاں کیوں لیاں نے؟ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان لگے ایک دن میں اپنے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال جا رہے ہیں سر، راستے اندر اچانک بانسری دے بجنے دی آواز آئی ہے۔ نبی علیہ السلام نے بھی اپنے کناں اندر انگلیاں لے لیاں سن، میں تاں لیاں نے، پیغمبر نے انگلاں لے لیاں سن۔ توجہ کرنا، نبی علیہ السلام تے آپ دے صحابہ اکرام بانسری دی آواز نو بھی پسند نہیں کر دے، تے جڑا گانا سندا وے، جڑا موسیقی سندا وے، جڑا آندا ہے میری روح دی غذا موسیقی ہوندی ہے، میں گانا نہ سنا تے سکون نہیں آندا۔ توجہ کرنا، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ، فرمایا قرب قیامت ایک وقت آئے گا اللہ لوگاں دیاں شکلاں تبدیل کر دے گا، کچھ دیاں شکلاں بندر بنا دے گا، کچھ دیاں خنزیر بنا دے گا، چہرے تبدیل ہو جان گے، چہرے بندر دے تے خنزیر دے بن جان گے۔ فرمایا یا رسول اللہ انہاں دا جرم کی ہوئے گا کہ نمازاں نہیں پڑھ دے ہون گے؟ فرمایا نمازاں پڑھ دے ہون گے۔ فرمایا کیا روزے نہیں رکھن گے؟ فرمایا روزے بھی رکھ دے ہون گے۔ فرمایا زکوٰۃ نہیں دیون گے؟ فرمایا زکوٰۃ بھی دین دے ہون گے، حج بھی کر دے ہون گے، سارے نیک عمل کرن گے۔ فرمایا محبوب جی پھر شکلاں کیوں تبدیل ہون گیاں؟ نبی پاک نے فرمایا میرے صحابہ عشاء دی نماز پڑھ کے آن گے تے آ کے گانا سنن گے، گانا سن دے سو جان گے، صبح اٹھن گے تے شکلاں تبدیل ہو کے بندر تے خنزیر بن جان گیاں۔ اگر چاہندے ہو اللہ دے عذاب تو بچ جاؤ، اگر چاہندے ہو دنیا اندر اللہ دے عذاب تو بچنا چاہندے ہو، آخرت اندر بچنا چاہندے ہو، پھر اس حدیث تے اطاعت اندر زندگی گزارو۔ موسیقی نہیں سننی، گانا نہیں سننا، ایسی آواز تو نفرت کیجیے۔ پیغمبر دی اطاعت اندر انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صحیح مسلم اندر حدیث آندی ہے، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے ایک دن میں راستے اندر چلدا جا رہا تے میری شلوار میرا تہ بند جڑا میرے ٹخنیاں تو نیچے وے، اچانک نبی علیہ السلام نہ ملاقات ہو گئی ہے۔ نبی پاک نے فرمایا جوان اپنے پلو نو، اپنی شلوار اپنے تہ بند نو اپنی پنڈلی تے کر لو۔ حدیث پیغمبر آ گئی ہے۔ ابن عمر رضی اللہ عنہ فرماندے نے میں فوراً اپنی شلوار نو ٹخنیاں تو اوپر کر لیا وے۔ فرمایا پھر ساری زندگی گزر چلی ہے، کدے میں ٹخنے چھپائے کوئی نہیں، کیوں ننگے رکھے نے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ یحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے سیدنا خریم استی رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام ایک دن صحابہ اکرام در تشریف فرمانے، اس مجلس کے اندر سیدنا خریم استی رضی اللہ عنہ موجود نہیں، باقی صحابہ اکرام موجود نہیں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے صحابہ جڑا میرا صحابی خریم استی رضی اللہ عنہ، توجہ میری طرف کیجیے، فرمایا جڑا میرا صحابی خریم استی رضی اللہ تعالیٰ نے، فرمایا بڑا پیارا صحابی ہے، خریم بڑا ہی اعلیٰ انسان ہے، خریم بڑا ہی نیک انسان ہے، خریم بڑا ہی عمدہ انسان ہے، لیکن خریم اندر دو کمیاں موجود نے۔ اگر خریم دو میں چیزاں چھوڑ دے ہوئے خریم اور اعلیٰ بن جائے گا اور نیکی اندر آگے نکل جائے گا۔ فرمایا محبوب جی خریم اندر کیڑیاں دو کمیاں موجود نے؟ فرمایا نبی علیہ السلام نے ایک تے خریم رضی اللہ عنہ دے بال بہت لمبے نے، کندھیاں تو بھی نیچے جاندے نے، دوسرے نمبر تے شلوار انہاں دی ٹخنیاں تو نیچے رہندی ہے۔ اگر خریم رضی اللہ تعالیٰ عنہ کندھیاں تو نیچے جتنے بال جاندے نے سارے کٹوا دیون اور شلوار
ਜਿਹੜੀ ਟਖਨਿਆਂ ਤੋਂ ਨੀਚੇ ਜਾਂਦੀ ਇਸ ਨੂੰ ਕਟਵਾ ਦੇਵਣ। ਖੁਰੈਮ ਬੜੇ ਹੀ ਆਲਾ ਇਨਸਾਨ ਹੋਣਗੇ। ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਬਾਤ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਅੰਦਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਈ ਹੈ, ਇੱਕ ਸਹਾਬੀ ਇਸ ਮਜਲਿਸ ਅੰਦਰੋਂ ਉਠਿਆ ਵੇ, सीधा सैयदना खुरैम रजी अल्लाह तुम पास पहुंचा वे, जाके कहने लगा खुरैम रजी अल्लाह तआला ने नबी अलैहिस्सलाम ने तुहाडे बारे ए तज़किरा फरमाया वे। नबी पाक ने फरमाया खुरैम आला बन जाएगा और आला बन जाएगा अगर अपनी शलवार टखनिया तो ऊपर रखे, अपने बाल जितने कंधिया तो नीचे जा रहे सारे कटवा दे। सैयदना खुरैम रजी अल्लाह तआला ने यह नहीं आख्या कोई गल नहीं, जो नवा सूट सवावांगे फिर शलवार दा माप छोटा करवा लवांगे। की ख्याल है? इंज आने चलो जिदन नाई को कटिंग करान जावांगे उस दिन उन्होंने कहांगे जरा बाल छोटे कर दे। इंतजार नहीं कीता। मोमन ओही होंदा है जड़ा हदीस आवे ते फौरन अमल कर ले। अन यकूलू समिअना व अताना। यार किस इंतजार अंदर हो? हजरत जी कोई गल नहीं, दाढ़ी रख लवांगे, अजे बड़ी उम्र पई है। हजरत जी अजे ते शादी भी करवानी है। मैं आना की दलील है? जिस उम्र अंदर पहुंच के तू दाढ़ी रखना चाहना वे, इस उम्र अंदर पहुंचेगा भी या कोई ना? क्या जवाना दियां मजता नहीं जे उठाइया? क्या 20-25 साल नौजवान कब्र अंदर नहीं जे उतारे? जे ओ नहीं रहे, उन्हां दी जिंदगी ने वफा नहीं की थी, मेरी तेरी जिंदगी भी वफा नहीं करेगी। मौत दा पैगाम आने तो पहले पहले अपने आप नूं संवारी है। हर लम्हा, हर मिनट, हर सैकंड जिंदगी दा आखिरी समझ के गुजारी है। कदे इस इंतजार अंदर ना रहना। कोई गल नहीं, कल नूं नमाज पढ़ लवांगे। हजरत जी अगले हफ्ते तो शुरू कर देंगे। पता नहीं यार वो दिन हफ्ता नसीब होना या कोई नहीं। आज अमल कीजिए, आज अमल कीजिए, आज इताअत कीजिए। सैयदना खुरैम दे सामने जो हदीसे पैगंबर आई है, ये नहीं आख्या आइंदा माप जड़ा है दर्जी नूं कहांगे छोटा रख दे। नहीं नहीं, नाई को जावांगे ते कटिंग करावांगे। नहीं, सैयदना खुरैम मस्ती रजी अल्लाह तआला ने फौरन छुरी मंगवाई है। अपनी शलवार जितनी टखनियां तो नीचे जा रही है, टखनियां तो ऊपर रख करके काट देती है। जितने बाल उन्हां दे कंधियां तो नीचे जा रहे हैं सारे बाल कट के ऐलान कीता वे इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यकूलू समिअना व अतअना व उलाइका हुमुल मुफ्लिहून। अकूलु कौली हाज़ा व अस्तगफिरुल्लाह ली व लकुम। इंशाअल्लाह जिंदगी रही तो फिर इत्थों ही अगे शुरू कर लांगे, क्योंकि अज तुहाडा स्पीकर भी थकिया। मेरा तो मूड आया सी कोई घंटा डेढ़ होर लग जाना। की ख्याल? तुहाडा घंटा इन्ने जो हुण अद्धा घंटा की लाना। भाई दुआ फरमाए बीमारों के लिए भी, फौतशुदा के लिए भी, जितने अहले इस्लाम अहले तौहीद वफात पा गए इस मस्जिद के बानियान, अल्लाह उनकी कब्रों को जन्नत का बगीचा बना दे। बरादर मोहतरम हज़रत मौलाना काशिफ सईद साहब की मेहनतों कोशिशों काफिशों को मोहतरम डॉक्टर उस्मान साहब ने, डॉक्टर साहब का की ना है, डॉक्टर फरूक साहब, वो मैं अगे भी एक बार उन्होंने आमद ते आया, मैंने ना उन्होंने भुल गया तां पूछा। अल्लाह सब जमात के बुजुर्गों की जवानों की मेहनत कबूल फरमा। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबियाइ वल मुरसलीन। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्न मिनल खासिरीन। रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वह्हाब। या ज़ल जलालि वल इकराम या हय्यु या क़य्यूम बिरहमतिका नस्तगीस। अज़हिबिल बअस रब्बन नास वश्फ़ि अंत शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउका शिफ़ाअ ला युग़ादिरु सक़मा। अल्लाहुम्मा अश्फ़ि कुल्ला मरीज़ शिफ़ाअन कामिलन आजिला। ऐ मेरे अल्लाह इस मजलिस में अल्लाह जितने मर्द औरतें बच्चे बूढ़े नौजवान बीमार हैं अल्लाह अपनी रहमत से तमाम को शिफा अता फरमा। अल्लाह इनमें से जिनके वालिदैन बीमार है अल्लाह उनके बीमार वालिदैन को शिफा कामिला आजिला नसीब फरमा। ऐ मेरे अल्लाह अपनी रहमत के साथ अपने फजल के साथ अल्लाह इनके अजीज़ों क़रीब रिश्तेदारों में जो जो बीमार है अल्लाह मुकम्मल शिफा अता फरमा। अल्लाह तू हमें रूहानी जिस्मानी बीमारियों से महफूज फरमा। ऐ मेरे अल्लाह तमाम फौतशुदा अहले इस्लाम अहले तौहीद की मग़फ़िरत फरमा। अल्लाह इस मस्जिद के जितने नमाजी मुवाहिदीन इस दुनिया से चल बसे अल्लाह उनकी कब्रों को जन्नत का बगीचा बना दे। अल्लाह इस मजलिस में जिसके पास मुवाहिद बाप नहीं, जिसके पास मुवाहिदा माँ नहीं, अल्लाह जिसके वालिदैन इस दुनिया से चल बसे अल्लाह उनकी कब्रों को नूर से मुनव्वर फरमा दे। अल्लाह उनकी कब्रों को जन्नत का बगीचा बना दे। अल्लाह जिनके अज़ीज़ व अक़ारिब वफ़ात पा गए अल्लाह उनकी कब्रों को नूर से मुनव्वर कर दे।
اے میرے اللہ اپنی رحمت سے ہمارے ایک دوست ڈاکٹر محمد فیصل صاحب سانگلہ ہل سے ان کی ہمشیرہ محترمہ وفات پا گئی، اللہ اس بہن کی قبر کو نور سے منور کر دے، اللہ اس کی قبر کو جنت کا باغیچہ بنا دے، اللہ اس کی نیکیوں کو قبول فرما کے جنت میں درجات بلند فرما دے، اس کے گناہوں کو معاف فرما دے، اللہ ہم سب کا مل بیٹھنا سننا سنانا اپنی برکہ میں قبول فرما لے، اللہ ہم سب کو صحیح معنی میں مصطفیٰ کے مطیع اور محب بنا دے، اللہ پیغمبر کی اطاعت میں آپ کی اتباع میں زندگی کا ایک ایک لمحہ گزارنے کی توفیق عطا فرما دے، اللہ آج کی اس کانفرنس کو آج کے اس پروگرام کو اپنی برکہ میں قبول فرما لے، محترم قاری کاشف سعید صاحب حافظہ اللہ برادر محترم ڈاکٹر فاروق صاحب دیگر احباب جماعت بزرگوں کی محنت کوششیں کافی اپنی برکہ میں قبول فرما لے، جتنے علماء آئے احباب آئے دور دراز سے سفر کیا اللہ اپنی رحمت سے سب کا نا اپنی برکہ میں قبول فرما لے، اللہ ہم سب کو پکے سچے نمازی بنا دے، اللہ ہماری نسلوں کو نمازی بنا دے، اللہ دین پہ عمل کرنے والی بنا دے، اللہ جو غریب آئے غربتیں دور فرما دے، اللہ جو مقروض آئے قرضوں سے نجات عطا فرما دے، اللہ جو مشکلات میں اللہ آسانی پیدا فرما دے، اللہم انا نسألک الرضا بالرضا وبرد العیش بعد الموت ولذت النظر الى وجهک والشوق الى لقائک، اللہم زینا بزینت الایمان، اللہم انا نعوذ بک من الحم والحزن والعجز والکسل والجبن والبخل وضلع الدین وغلبۃ الرجال یا ذا الجلال والاکرام، اللہم اغننا بالعلم وزینا بالحلم واکرمنا بالتقوی وجمالنا بالعافیہ، اللہ ملک پاکستان اور اس کے تمام سیکیورٹی اداروں کی حفاظت فرما، اللہ عالم اسلام کی مدد اور حفاظت فرما، اللہ کفر کو برباد کر دے، حرمین شریفین کی حفاظت فرما، اللہ مجاہدین اسلام کی حفاظت و مدد فرما، اللہ میں نہیں جانتا کس بھائی کی کیا نیک تمنا خواہش حاجت ضرورت ہے، اللہ سب کی حاجات کو پورا فرما دے، اللہ سب کی نیک تمنا پوری فرما دے، میرے اللہ بے اولادوں کو نیک سال نورینہ اولاد عطا فرما، ہمارے ایک بھائی محمود صاحب لاہور سے اللہ ان کو نیک سال نورینہ بیٹا عطا فرما دے، اللہ نورینہ اولاد سے نواز دے، نیک سال بیٹا عطا کر دے، اللہ جن کو اولاد دی والدین کی آنکھوں کی ٹھنڈک بنا، اللہ ہماری نسلوں میں دین کے امام اور محدث پیدا فرما، اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، اللہ جو تیرے گھر کو آباد کر کے بیٹھے اللہ تو ان کے گھروں کو آباد کر دے، اللہ اس مسجد کو اس مرکز کو رہتی دنیا تک آباد فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔